بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ قرآن مجید کی جڑی میں آیت پڑھی ہے نا، الا ان اولیاء اللہ، جڑے اللہ دے ولی نے، لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ دے ولیاں نو جدو کل قیامت دا دن ہونا ہے، ساری دنیا نے پریشان ہونا ہے تے ساری دنیا نے ٹینشن چ ہونا ہے تے ساری دنیا نو پریشانی ہونی ہے، لیکن میرے مالک نے اعلان فرمایا کہ میرے ولیاں نو کوئی پریشانی، میرے ولیاں نو کوئی خوف، میرے ولیاں نو کوئی ٹینشن، میرے ولیاں نو کوئی غم نہیں ہونا۔ اللہ سونے ولی کون نے؟ اللہ فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ ادھر سیٹنگاں ہوندیاں رہنیاں نے، تہاڈی سیٹنگ میرے نال ہونی چاہیے تے انشاءاللہ پھر ساڈی سیدھی ڈائریکٹ سیٹنگ عرش والے رب نال ہونی ہے۔ کی خیال ہے؟ جزاکم اللہ۔ نہ ہونے دی نا آواز تھوڑی کنٹرول ویکھ لیا جے تو باقی آ جاؤ، بیٹھو، تشریف رکھو میرے کول جی۔ قرآن دی آیت میں سنائیے، توجہ فرمایا جے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ جڑے اللہ دے ولی نے کوئی ڈر نہیں، جڑے اللہ دے ولی نے کوئی خوف نہیں۔ اللہ تیرے ولی کون نے؟ فرمایا الذین آمنوا، جڑے ایمان والے او میرے ولی نے، وکانوا یتقون، جنہ دے اندر تقوی موجود ہے او اللہ دے ولی نے۔ حضرات تقوی کیویں ہوندا ہے؟ دو چیزاں تواڈے سامنے آ گئیاں، اللہ دے ولیاں دا مقام، اللہ دے ولیاں دی شان، اللہ دے ولیاں دی عزت، اللہ دے ولیاں دا مقام۔ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اگلی گل میرے مالک فرماندے نے الذین آمنوا، پہلی شرط ہے جڑا ولی ہے او ایمان والا، ولی پہلی شرط ہے کہ ولی ایمان والا، اور دوسری بات ہے وکانوا یتقون، جڑا اللہ دا ولی ہے او دی دوسری نشانی تے پہچان ہے کہ او تقوی والا ہے۔ تقوی بندے جے پیدا کیویں ہوندا ہے؟ آؤ سنیا جی، اللہ دا پاک قرآن پہلا سپارہ ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے میرے بندیو، اپنے اللہ دی عبادت کرو، اور اس اللہ دی جن نے تانوں پیدا کیتا ہے، تواڈے تو پہلے لوکاں پیدا کیتا ہے۔ کیوں؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تواڈے اندر تقوی آ جائے۔ اللہ فرماندے نے ولی دی نشانی ہے کہ وہ تقوی والا ہوندا ہے، تے تقوی آوندا کیویں میں؟ اللہ دی عبادت دے نال تقوی آوندا ہے۔ آئیے سنیے دوسرا مقام، فرمایا یا ایھا الذین آمنوا کتب
علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اس آیت کے اندر بھی تقوی دا میرے اللہ نے مقصد بیان فرمایا ہے۔ ولی ہووے جڑا ایمان والا ہے، ولی ہووے جڑا تقوی والا ہے، تے تقوی اوندہ کیویں میں؟ اللہ دی عبادت دے نال تقوی اوندہ ہے۔ اللہ فرماندے نے میرے خاطر روزے رکھیں گا تے تیرے اندر تقوی آئے گا۔ یہی چیزاں میرے اللہ بیان فرما رہے نے۔ آ سنی ذرا پہلا سپارہ ہی تے پہلے سپارے دی پہلی آیت میرے مالک نے اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اس آیت اندر بھی متقین دا لفظ آیا ہے، تقوی والے دا۔ حضرات توجہ فرمام دے جانا، اللہ فرمام دے نے اے جڑی کتاب قرآن مجید ہے، اے دے اندر کوئی بھی کسی قسم دا شک و شبہ نہیں۔ اے دے اندر ہدایت ہے، کنہ لوگاں لئی؟ متقین لوگاں لئی ہدایت ہے۔ متقی قوم نے آ سنی اگلیاں آیتاں فرمایا الذین یؤمنون بالغیب، الذین یؤمنون بالغیب۔ ایتھے بھی ایمان بھی نال آیا تے تقوی بھی نال آیا۔ پہلے سپارے دی پہلی آیت اللہ فرماندے نے ھدی للمتقین۔ دوسری آیت فرمایا الذین یؤمنون بالغیب۔ دوسری آیت چ رب نے گالی امام تو شروع کی دی ہے۔ ولی کون ہے جڑا تقوی والا ہے؟ ولی کون ہے جڑا ایمان والا ہے؟ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ۔ ولی کون ہے جڑا نمازاں پڑھن والا؟ ومما رزقناہم ینفقون۔ ولی در در تے جا کے آپ نہیں منگدا، او لوکاں نو کھلاندا۔ آپ نہیں در در تے جا کے سوالی ہوندا، او لوکاں نو کھلاندا جڑا اللہ دا ولی ہوندا۔ اگے فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ او ایمان والے جیڑا کلام میرے سونے پاک محمد تے نازل ہویا صلی اللہ ہو، جیڑا پاک کلام میرے سونے پاک نبی تے نازل ہویا، او دے تے بھی امام تے یقین رکھ دینے۔ میرے سونے نبی تو پہلا جڑیاں آسمانی کتاباں نے، او دے تے بھی یقین رکھ دینے۔ جیڑا یوم آخرت قیامت دا دینے، او دے تے بھی یقین رکھ دینے۔ اگلی قرآن دی آیت سن لے تے اپنے سینے ٹھنڈ پا لیں۔ اللہ قرآن دی محبت نصیب فرما دے۔ اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اے چوتھی آیت پہلے سپارے دی، اے دے اللہ نے امام دی گل کیتی تے تقوی دی گل کیتی، نماز دی گل کیتی، اللہ دی راہ اندر خرچ کرم دی گل کیتی ہے۔ اللہ دیاں ولیاں دیاں نشانیاں بیان ہو رہیاں نے۔ نالے دسیا جڑے قرآن تے یقین رکھ دے نے، قرآن دیاں تلاوتاں کرن والے جنہاں نو آخرت دے تے یقین ہے، اولئک علی ھدی من ربہم۔ اے او لوگ نے جنہاں نو اللہ نے سیدھی راہ تے چلا دیتا ہے۔
اے او لوگ نے جنہوں اللہ نے سیدھی راہ تے چلا دیتا ہے۔ تے آخری الفاظ دے غور کرنا، اللہ فرماندے نے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، یہی او لوگ نے جڑے فلاح پان والے، یہی او لوگ نے جڑے کامیابیاں پان والے، مفلحون۔ تے آتنو میں اغلا رب دا کلام سنا دے وہاں، میرے اللہ نے اعلان فرمایا اس انداز اندر، یہ تو گالی اللہ نے مفلحون دی شروع کی تھی۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون۔ ماشاءاللہ ماشاءاللہ، مرحبا، اہلاً سہلاً۔ کثیر تعداد اندر ملک بھر دے حفاظ دے استاد محترم پیارے قاری محمد رفیق شاکر صاحب، اللہ انہاں دی عمر چ برکت فرما دے، بڑا دیندار اپنے کام لے، اللہ قبول فرما لے، اللہ صحت آمین عافیت نال اللہ ہور اپنے دین دا کام انہاں دے کولوں لے لے پورے ملک دے اندر۔ اور میں بڑے بڑے بزرگ جنہوں اپنے والوں جاننا نا جی، اپنے والوں بڑے بڑے بزرگ جنہوں میں شیخ کہہ کے بلانا، کئی دفعہ اتفاق ہویا ہے، حضرت تساں حفظ کتوں کیتا ہے؟ انہاں کہہ رہی سی قاری رفیق دے شاگرداں۔ بھائی تسی تو جان دے ہو نا بھائی، میرا تو کدے کدے انہاں دا اپنا ٹاکرا سامنا ہوتا ہے، لیکن میری بڑی محبت والے نے، تو جے میں پیار نہ لاکھا نا دنیاوی ایسے تو باہر نہ، بھائی یہ میرے مرشد نے، ملاقات پاویں لیٹ ہی ہوندی ہے۔ توجہ فرمانا بھائی، پہلے سے پارے دی چوتھی آیت او دے آخری الفاظ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ او پہلا سے پارا ہن 18واں پارا میں پڑھ لگا، اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ پاک دا اعلان ولی کون نے؟ ایمان والے، ولی کون نے؟ تقوی والے۔ تے تقوی کیویں ہوندا ہے؟ ایمان دے بعد گل چل دی ہے الذین هم فی صلاتہم خاشعون، پا دوڑیاں دوڑیاں پجیاں پجیاں تیز رفتاری نال نمازاں نہیں پڑھ دے، بڑے سکون نال پڑھ دے نے، بڑے تحمل نال نمازاں تے رب کے عاجزی دے نال آ کے اپنی گردن جھکام دے نے والذین هم عن لغو معرضون، فحاشی تے بے حیائی لغو گلاں وال رب دے ولی تیام نہیں کر دے والذین هم للزکاة فاعلون، اللہ دی راہ وچ اپنا مال خرچ کرن والے، کدے زکاة دی مد اندر، کدے فطرانے دی مد اندر، کدے مدرسے اندر، کدے مسجدہ دے اندر، کدے یتیمہ بیوانو، کدے مسکینہ غریبانو، والذین هم لفروجہم حافظون، ولی کون نے؟ جیڑے اپنے شرمگاہاں دیاں حفاظت کرن والے، الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین۔ ہاں میاں بیوی والے معاملے جو کوئی ملامت نہیں، فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون
ولی قوم نے والذین ہم لاماناتہم وعہدہم راعون، ولیوں نے اگر انہاں نوں کوئی امانت دیتی جائے تے امانتاں دیاں حفاظتاں کرن والے ولی کون نے جڑے وعدے کر لیندے نے اپنے وعدیاں دی وفا کرن والے والذین ہم علی صلواتہم یحافظون، ولی کون نے جڑے نمازاں دی پابندی کرن والے نے اولئک ہم الوارثون، اللہ فرماندے نے میں انہاں نوں وارث بنا دیتا۔ اللہ جی کہدا فرمایا الذین یرثون الفردوس، جنہاں چے اے خوبیاں نے میں انہاں نوں جنت فردوس دا وارث بنا دیتا ہے۔ اینا خوبیاں دے مالک لوگ نے جنہاں نو اللہ نے خوبیاں اے عطا کیتیاں نے تے جنت فردوس دا مالک بنا دیتا ہے۔ ویسے تے رب دیاں بڑیاں جنتاں نے، جنت دے اندر 100 درجے نے، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوکو جدوں بھی اللہ دے کولو جنت منگنی ہووے تے جنت فردوس منگیا کرو، جنت فردوس منگیا کرو۔ میں تنوں اگلا مقام سنا دے ہاں پھر میں گل اپنی سٹارٹ کرنی ہے۔ رب ذوالجلال فرماندے نے اللہ اکبر وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبہم ایتارتی رہ گئیں سن تاری بڑی خواہش سی لیکن بس جو میرے مالک نو منظور ہے۔ اور چونکہ راتی گل شروع ہو گئی حضرت انہاں دے کول بیان سی راتی میرا مولانا بھائی محمد یاسر صاحب اتھے جڑی آیت پڑھی سی راتی قل یا عبادی الذین اسرفوا، اس آیت وچ آیا یا عبادی تے رب نے پیار نال فرمایا میرے بندے، میرے اللہ سانو کہہ رہے نے میرے تے اسی کڈے نادان ہاں۔ وہ سونا فرما رہا میرے تے اسی انہیں نہیں، اسی تیرے نہیں، اسی شیطے ہور دی ہیں۔ جدو نمازاں نہیں پڑھنیاں تو پھر اللہ دے کدوں ہاں جی، جدو روزے نہیں رکھنے چنگے پڑے ہون دے باوجود پھر اللہ دے کدے ہوئے۔ اللہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ دوسری آیت پڑھی سی جتھے لفظ عبادی ہوندہ ہے، اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، اے دو آیتاں راتی تواڈے کول پڑھیاں سن۔ ہاں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اللہ فرماندے نے سونیا میرے بندے جدوں بھی میرے بارے پوچھ دینے کہ ساڈا رب کتھے وے، انہاں میرے بندیاں نو کہہ دیو پریشان ہون دی لوڑ کوئی نہیں، تواڈا رب تواڈے نیڑے ہی ہے، نیڑے ہی ہے، نیڑے ہی ہے۔ تے اللہ جنہاں نو فرما رہے نے یا عبادی تے ویکھو میرے بندے اللہ فرما رہے نے میرے بندے تے کیڑے میرے بندے رب دے بندے کون نے؟ اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدُونَ
يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما جو سوما صلاتاں دا پابند ہووے جو پابند سوما صلاتاں دا ہووے کون اللہ دا ولی جو سوما صلاتاں جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے تے نہ او پیتی زنادیاں کاتاں دا ہووے تے نہ سننے والا لغو باتاں دا ہووے جو دائیں بائیں بری نظر نہیں چاک دائے قرآن انہوں ولی آخدائے ہون تو میرے کو آ کے بیان کو تھوڑی تسلی ہو گئی آندہ ہی منندر آئی ہے میں کہا منجی کولی ڈالی نے کوئی گل اللہ سے دے میرے ویر پہ کوئی گل دی سمجھ آئی کوئی نیڑے نیڑے پہنچے ہیں اللہ دے ولی کون نے اللہ دے ولی اللہ اکبر اللہ فرماندے نے انما المؤمنون الذین انما المؤمنون الذین آمنوا انما المؤمنون الذين اذا تليت عليهم آياته زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون اللہ دا قرآن سنتا جائیں انما المؤمنون الذين اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون کون اللہ دے ولی نے اللہ دے ولیوں نے لوگوں رحمت مسجد دے اندر آنے والوں دائیں بائیں تو تشریف لانے والوں اذا ذکر اللہ وجلت قلوبہم جدوں اللہ دا ذکر ہم دیتے اونا دے دل کمب جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ جدوں اونا دے قرآن دیا آیتاں پڑھیاں جاندیاں نے نا زادتہم ایمانا اونا دا ایمان ود جاندے اونا دا ایمان ود جاندے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اپنے اللہ تے توکل تے بھروسہ کرنے والے اپنے اللہ تے توکل کرنے والے گل دی سمجھ آ گئی کہ جڑا رب دا ولی ہوندا ایمان والا بولو جڑا رب دا ولی جیڑا رب دا ولی ہے ایمان والا تے جیڑا رب دا ولی ہے وہ تقوی والا ہے تقوی کیویں ہوندا ہے او میں قرآن دیاں آیتاں پڑھ کے احباب نو سنا دیتیاں تقوی کیویں ہوندا ہے اللہ دی خاطر نماز پڑھیاں تقوی ہوندا ہے روزے رکھیاں تقوی ہوندا ہے قرآن دیاں تلاوتاں کیتیاں تقوی ہوندا ہے زبان تے کنٹرول کیتیاں تقوی ہوندا ہے گالی گلوچ تو غیبت تو بچیاں تقوی ہوندا ہے شرمگاہ دی حفاظتاں کر دیا تقوی ہوندا ہے زنا تے بدکاری فحاشی تو بچ دیا ہویا تقوی ہوندا ہے اللہ دی توحید تے کار بند رہیا تقوی ہوندا ہے یہ تقوی ہوندا ہے تے سونے محمد پاک دیا سنتاں تے عمل کر کے تقوی ہوندا ہے
میرے محبوب نبی دیا سنتاں دے عمل کر کے ایمان پہلی نشانی ہے. جس بندے دا اللہ تے یقین نہیں نا کہ جو کچھ پہلے ہو چکی ہے وہ میرے اللہ دی مرضی نال ہویا ہے, جو ہون ہوندا پیا وہ بھی اللہ دے آرڈر نال ہونا ہے, تے جو اگوں جو کچھ ہونا ہے ساڈے نصیب وچ وہ میرے اللہ دیاں مرضیاں نال ہونا ہے. دنیا لاکھ جو چاہے منصوبے اپنے, پلاننگاں اپنیاں, تدبیراں اپنیاں, سوچاں اپنیاں, راتاں نو بندہ کچھ بیا سوچدا ہے. میرے سونے پیارے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ, کسی نے پوچھا علی جی تسی رب دی پہچان کیتی ہے, سونے اللہ دی پہچان کیتی ہے, رب نو جاندے ہو, کیویں تانوں پتہ لگا ہے؟ میرے پیارے علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگوں میں رب دی پہچان انج کیتی ہے, میں اللہ دا تعارف انج حاصل کیتا ہے, میں اللہ نو انج جاننا وا. راتاں نو علی جدو سون لگدا ہے اگلے دن دے کو منصوبے بنا کے, ہر بندہ کردا اپنے منصوبے اگلے دن دیاں جی پلاننگاں, ہر بندہ سوچدا ہے رات نو پیا کل صبح دن اٹھنا ہے تے کی کرنا ہے, کی کام ہے, کی میری مصروفیت ہے, کتھے کتھے جانا ہے تے کتھے کتھے آنا ہے. رات ساری پلاننگ بنائی ہے, اے تدبیر سوچی ہے, جدو دن چڑھدا ہے جو رات سوچیا ادھر رہ جاندا ہے تے اللہ دیاں مرضیاں ہو رہی ہوں. اللہ پاک نے فرمایا کائنات دے لوگو تو آڈے چاہیاں کچھ نہیں ہوندا جو رحمان چاہندہ ہے اوہی ہوندا ہے. ما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. اللہ دے ولی نے او اپنے کام مصروف نے, کوئی گل نہیں, چونکہ محفل دے اداب دا دوستان دوبارہ اللہ دے ولی نے اونا دے وچوں میں چند ولیاں دا تے اکو واقعہ میں احباب دے سامنے رکھا لگا. اللہ دا قرآن سن لئی تے سینے ٹھنڈ پا لئی تے محبت نال رب دا پیار. اللہ سانو اپنے قرآن دی محبت نصیب فرما دے. پتہ کیڑے ولی نے, میں توجہ میں تعارف کروا لگا, رب دا قرآن پڑھے. اللہ فرماندے نے ام حسبتا انہ اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. ایک انہیں لوگوں رب دے ولی نے ایک دنیا دے اندر او بندہ ہے جنہوں میں ولی مننا, دنیا دے اندر ایک او بندہ ہے جنہوں تساں ولایت دا سرٹیفکیٹ دیتا ہے. اسی آنے اے ولی ہے, اسی آنے او ولی ہے, فلاں شہر چ ولی واسد ہے, فلاں پنڈ چ ولی واسد ہے, فلاں علاقے چ ولی واسد ہے, فلاں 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 ولی ہے. پتہ نہیں وہ ولی ہے کہ نہیں. میں انہاں دی گل سنا لگا جڑے قرآن دے ولی نے, جڑے قرآن دے ولی نے. پڑھی 15واں سپارہ, سورت دا نام سورت کہف ہے. اللہ توفیق دے وے تے ہر جمعے پڑھیا کرو انشاءاللہ. سورت کہف بولو ہر. محبوب جی فائدہ کی ہوئے گا, توجہ کری ذرا, محبوب جی دا فائدہ کی ہوئے گا. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو سورہ کہف دی تلاوت نال پہلا فائدہ ہے وے کہ اللہ تینوں تسکین عطا کر دے وے گا. اس گھر دے اندر اللہ دی تسکین, سکون, رحمت تے برکت آئے گی جتے سورت کہف دیا تلاوتاں نے. اور پھر اگلی گل سنو, جڑا جمعے والے دن پڑھ دے میرے آقا فرماندے نے اللہ انہوں اس جمعے تو لے کے اگلے جمعے تک اللہ انہوں نور عطا فرما دیندے نے. جڑے پڑھنے گے بولو ذرا سبحان اللہ انشاءاللہ. کہیں پڑھ دے بھی نہیں تو جنہیں نہیں پڑھ دے توجہ کرو. یہ نور دا مطلب پتہ کی ہے؟ نور دا مطلب ہے کہ اللہ او دی عقل سلامت رکھے گا. تو انہوں سمجھ نہیں لگی؟ اور اللہ دے بندے آندے نے اور بندے دے اللہ نہ کرے میں ایک مثال دے لگا, او دے ہاتھ پیر کام نہیں کر دے, او دی عقل تے سلامت ہے نا.
تے جدی عقل ڈیمیج ہو جائے پھر کچھ ہے؟ تو جمعے والے دن سورہ کہف دی تلاوت کر، اللہ تینوں نور عطا کر دیں گے، جدا معنی ہے کہ اللہ تینوں فہم و فراست عطا فرما دیں گے، اللہ فہم و فراست عطا کر دیں گے۔ اس واسطے سورہ الکہف دی تلاوت ہر جمعے والے دن، اور اے سورہ کہف جیڑی ہے نا جی، اے رب نے اتاری ہونا اپنے ولیاں دے، ویکھو نا آ سنیا جذرا، اللہ فرماندے نے ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، فرمایا اوے جڑے کہف دے اندر نے، کہف دا معنی غار ہے، جڑے اس غار دے اندر جا کے لیٹ گئے نے، رب دے ولی تے رب دے پیارے نے، جڑے اس غار چ جا کے لیٹ گئے نے، اللہ دے بڑے برگزیدہ نے، جڑے رب دے پیارے اوتھے جا کے لیٹ گئے نے، اللہ فرماندے نے ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا، اے اللہ دیاں بڑیاں جڑیاں حیران کن نشانیاں نے نا قدرت والیاں، اللہ دی قدرت دیاں جو حیران کن باتاں نے اور جو نشانیاں نے اللہ دی قدرت والیاں، اونا دے وچوں ایک اے بھی حیران کن جڑا اللہ دے انہاں ولیاں دے نال معاملہ بیتیا، اور ہویا کی گل آغاز کی دوم دیئے، اور سنیا جذرا اللہ فرماندے نے اِذْ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا، انہم فتیتن، انہم اذ اول فتیت، اذ اول فتیت، اے جوان، بڑھے نہیں، کیا ہے بولو، جوانہ دے نال اللہ نو بڑا پیار ہے، لیکن جوان او ہوئے جڑا رب دے ترتے آ کے ڈگن والا ہو، اللہ نو بڑا پیار ہے، میدان معاشر سجے گا، ساری دنیا نے ہوتے کٹھیا ہونا ہے، رب نے فرمایا قرآن یصلونہا یوم الدین وما ہم عنہا بغائبین، سارے ہوتے کٹھے ہونا ہے، کوئی لک سکتا میدان محشر تو چھپ سکتا، اپنے اللہ تو کسے دور نہیں جا سکتا، سارے آنے ہوتے کٹھے ہونا ہے، حضرات پسینے چو ڈبیا ہونا ہے، پیاس دی وجہ تو ہونٹ خشک ہونگے، پریشانی دا معاملہ ہے، او جڑی میں گل شروع کی ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، ادھر میرے سونے اللہ دا عرش ہے، اس عرش دے تھلے جڑا ٹھنڈا تے مٹھا تے پیارا سایہ ہے، اللہ سب نو نصیب فرما دے، اللہ دا عرش دا سایہ، اس عرش دے سایہ دے ہیٹھ 7 قسم دے بندے اللہ اپنے خصوصی پروٹوکول دے نال اتھے کھڑا کرے گا، آج ساری دنیا سڑ دیئے پی سڑن دے تو آ جائے تھے، آتن میں سایہ دیاں، ٹھنڈا سایہ، مٹھا سایہ، تے سکون والا سایہ، کوئی پریشانی نہیں۔ اللہ کون نے؟ صرف ایک دی گل کر لگا، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے شاب نشا فی عبادت اللہ، قیامت دن میدان معاشر دے اندر اللہ جنہوں اپنے عرش دا سایہ نصیب کرے گا، اور جوان ہوئے گا جس جوان دیاں جوانیاں اللہ دی عبادت اندر گزریاں، جس جوان دیاں جوانیاں اللہ دی عبادت اندر گزریاں نے، اللہ اس جوان نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ اس واسطے مرد کی تھی اللہ نو اینا جوانہ دے نال بڑیاں محبتاں نے، اللہ نو اینا جوانہ دے نال بڑا پیار ہے۔ حضرات آئیے ذرا توجہ کر دے جانا، اور بابے صاحب کیا کمال انداز نال گل کر دیتی ہے۔